بسم اللہ الرحمن الرحیم الحمد لمن هو اول قدیم بلا ابتداء وآخر کریم بلا انتہاء خالق السماوات والارض وما بینہما وما تحت الثری والصلاة والسلام على افضل رسلہ وسید الانبیاء ماحِ الذنوب والخطا منبع الجود والعطاء صاحب الشفاعت والمقام واللواء الذي دنا فتدلى فكان قاب قوسين او ادنى فاوحى اليه ربه ما اوحى محمد المصطفى احمد المجتبى الذي كان نبيا وآدم بين الطين والماء وعلى آلہ واصحابہ الکرماء والشرفاء والتابعین لهم بالإحسان إلى يوم الجزاء اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم فی قلوبہم مرض فزادہم اللہ مرضا صدق اللہ العظیم۔ محبت سے پڑھی الصلاة والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلى آلك واصحابك یا سیدی یا حبیب اللہ الصلاة والسلام علیکہ یا سیدی یا نبی اللہ وعلى آلك واصحابك یا سیدی یا نور اللہ۔ مولا صلی وسلم دائما ابدا علی حبیبك خیر الخلق کلہم منزہ عن شریک فی محاسنہ فجوہر الحسن فیہ غیر منقسم یا اکرم الخلق مالی من الوذ بہ سواک عند حلول الحادث العمم ولن یدیک رسول اللہ جاہ کبھی اذا الکریم تجلی باسم منتقم محمد تاج رسول اللہ قاطبۃ محمد صادق الاقوال والکلم رب صلی وسلم دائما ابدا علی حبیبک خیر الخلق کلہم۔ اللہ تبارک و تعالی جل جلالہ دی حمد و ثنا اور اس دے پیارے حبیب سید المرسلین خاتم النبیین امام الانبیاء حضرت محمد مصطفیٰ احمد مجتبیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وبارک وسلم دی پاک بارگاہ دے اندر ہدیہ درود و سلام بسد ادب و احترام عرض کرن تو بعد صدر محفل زیب مسند صدارت پیر طریقت رہبر شریعت حضرت صاحبزادہ پیر محمد اختر نقشبندی صاحب زیدہ مجدہ رونق محفل استاذ العلماء جگر گوشہ حضور اشرف العلماء حضرت صاحبزادہ مفتی غلام بشیر الدین سیالوی صاحب دامت برکاتہم العالیہ استاذ العلماء حضرت قبلہ مفتی محمد عمران نقشبندی صاحب زیدہ مجدہ دیگر معزز محترم حاضرین و سامعین السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ محفل پاک کافی دیر تو شروع ہوئی، آپ حضرات کافی دیر تو تشریف فرما ہو اور یقیناً اس گل دے وچ شک نہیں ہے کہ محفل سجان دا مقصد رضائے خدا ہی ہے اور سرکار دی بھی رضا حاصل کرنا محفل سجان دا مقصد ہے۔ رات گئے تک بیٹھن دا مقصد اللہ تے اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم انہوں راضی کرنا ہے۔ اگر ساڑا مقصد یہی ہے تو ابتداء میری گزارش ہے کہ محفل بیٹھے ہو، یہ ذکر رسول دی محفل ہے، اللہ دے رسول دے ذکر نو سنن واسطے پورا ادب تے احترام چاہیے۔ یہ نہ ہوئے کہ اسی ثواب لین دی غرض نال آئے
تے ثواب دی بجائے گناہ لے کے چلے جاویے۔ پہلی گل مسجد بھی ادب دی جا، دوسری گل کہ رسول خدا صلی اللہ علیہ وسلم دے ذکر دی محفل وہ بھی ڈھیر سارا ادب منگ دی ہے۔ اس واسطے پورے ادب پورے احترام دے نال تشریف فرما ہو سو۔ چند گزارشات میں استاد محترم دے حکم دے مطابق آپ حضرات دے سامنے عرض کرساں۔ دعا کرو اللہ تبارک و تعالی حق سچ بیان کرن دی، اس تے عقیدہ رکھ کے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ ذکر رسول دی محفل ہوئے یا اللہ دے رسول دے ذکر مبارک دا نعرہ شریف ہوئے یا سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دی عظمت تے مشتمل ثناخانی ہوئے، کچھ لوگ رسول خدا صلی اللہ علیہ وسلم نے ذکر شریف دے نال چڑ رکھ دیں، تکلیف ہوندی انہاں نوں اس ذکر شریف دے نال ویر ہوندا، وہ ذکر شریف سن کے بجائے خوش ہون دے سڑنا شروع کر دیں۔ جویں اہل سنت و جماعت سنی حنفی بریلویاں دی تاریخ بڑی پرانی ہے، جویں ذکر رسول تو سڑن والا طبقہ بھی بڑا پرانا آ رہا ہے، لیکن فرق اے وے کہ جداں رب نجات دا ذکر کرے نا تو اپنے محبوب دے غلاماں دا ذکر قلوبہم مرض فزادہم اللہ مرضا۔ اللہ فرمانا ہے انہاں لوگاں دے دلاں وچ بیماری تے رب بیماری مٹانی نہیں، رب اس بیماری نو مزید ودھانا۔ اللہ بیماری دور کریندا کہ بیماری ودھیندا؟ ایتھے قرآن وچ اللہ فرماندا کہ انہاں لوگاں دے دلاں وچ بیماری ہے تے میں انہاں دی بیماری نو مزید ودھانا، گھٹانا نہیں۔ اللہ تے بیماریاں دور کرن والی ذات ہے۔ فیضا مرضت فہو یشفین، جدن میں بیمار ہونا تے اللہ شفا عطا فرماندا، اس دا نام بھی شافی ہے کہ وہ شفا دین والی ذات ہے۔ تو پھر اللہ اتھے ان کیوں فرما رہا کہ فی قلوبہم مرض فزادہم اللہ مرضا؟ تو امام بیضاوی تفسیر بیضاوی شریف دے اندر فرماندے کہ اس بیماری دا ذکر نہیں کہ جس بیماری دے نال سر وچ پیڑ ہوندی ہے، پیٹ درد ہون لگ پوندا، بخار ہون لگ پوندا، یا جسم وچ کدائیں بھی تکلیف ہون لگ پوندی، فرمایا وہ بیماری نہیں۔ امام بیضاوی فرماندے نے اس بیماری دا ذکر ہے کہ جیڑا ذکر رسول دی عظمت ویکھ کے لوگاں دے دلاں چ ساڑ پوندا، فرمایا اس بیماری دا ذکر ہے۔ تے رب فرماندا جس سینے چ ذکر رسول نال ساڑ پوے، فرمایا میں اپنے یار دے ذکر نو ودیندا جاسا، اودی بیماری نو بھی ودیندا جاسا۔ اے بیماری ختم ہون والی، اے بیماری روزانہ ودے گی۔ علامہ بیضاوی فرمایا فَإِنَّ قُلُوبَهُمْ كَانَتْ مُتَعَلِّمَةً عَلَى مَا فَاتَ عَنْهُمْ مِنَ الرِّيَاسَةِ وَمَا يَرَوْنَ مِنْ ثُبَاتِ أَمْرِ رسول اللہ صلی اللہ علیہ وسلم وَإِلَىٰ ذِكْرِهِ، فرمانے انہاں دے دل وچ ساڑ تے تکلیف اس گل دی ہے کہ انہاں نے دل جدن ویکھ دے سن اکھاں نال کہ حضور دا ذکر روزانہ وددا جا رہا، انہوں نے ساڑ پوندا ہے۔ رب نے فرمایا کہ جی اس گل تو سڑ دیو تو میں تہاڈا ساڑ مزید ودیندا جا ساں۔ اے ساڑ والا ترجمہ میں اپنے کولو نہیں کر رہا، علامہ بیضاوی دی عبارت تحرکن علی ما فات عنہم من الریاست، کہ انہاں کولو بادشاہی چھٹ گئی، بادشاہی فوت ہو گئی، انہاں سرداریاں ختم ہو گئیاں، تے نبی سونے دی سرداری تے جو آپ دی شہنشاہی ہے او دا جھنڈا بلند ہویا، تے ساڑ دی وجہ تو انہاں نے دل وچ بیماری پیدا ہوئی، تے رب فرمایا اے بیماری ختم ہونے والی نہیں، اے بیماری تہاڈی روزانہ ود دی جا سی۔ تو پتہ چلیا رسول خدا صلی اللہ علیہ وسلم دے ذکر نو ودھان دا اللہ قرآن وچ وعدہ فرما رہا۔ اے جڑے لفظ ہیں نا فزادہم اللہ مرضا، ادا اے مانا کہ انہاں دی بیماری ود سی، تے نال اے بھی مانا کہ نال نال ذکر رسول دا محفل بھی ود سی، ذکر رسول دا چرچا بھی ود سی، اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم دی عظمت بھی اللہ کریم ودیندا جا سی۔ تے جیڑا ویکھ سی اینج کر کے جویں حضور دے صحابہ ویکھیا، رب اس دا ایمان قبول کرے سی، ہر کہیں دا ایمان قبول نہ فرما سی۔ سیاستہ دی ایک حدیث سے میرے توجہ رکھنا، ساڑھے علماء جس انداز دے وچ عظمت مصطفیٰ بیان کر دیں، یہ اسی اپنے کو گھڑ کے نہ کر دے، اے عظمت مصطفیٰ حضور دے صحابہ دا نظریہ بھی ہے،
اے عظمت مصطفیٰ میرے نبی علیہ الصلوۃ والسلام دے صحابہ دا عقیدہ بھی ہے۔ توجہ رکھو میری طرف، سرکار دے صحابی حضرت براء بن عازب رضی اللہ تعالیٰ عنہ فرماندے کہ سرکار تقریر فرما رہے ہے، موضوع ہے قربانی آلہ، کہ سرکار نے دوران تقریر انج ہاتھ کر کے فرمایا 4 قسم دے جانور قربانی چلانے جائز نہیں۔ تقریر دے وچ نا انج سرکار نے ہاتھ کر کے وکھایا 4 انگلیاں تے فرمایا 4 قسم دے جانور قربانی چلانے جائز نہیں۔ بعد چ روایت سنی حضرت براء بن عازب رضی اللہ تعالیٰ عنہ نے، تے جدن او اپنی محفل دے وچ اپنے شاگرداں دے وچ ایہ روایت بیان کرن لگے کہ سرکار نے فرمایا 4 جانور قربانی کرنے جائز نہیں، تے وہ انج 4 انگلیاں کر بیٹھے۔ تقریر دے دوران نا انج 4 انگلیاں کر بیٹھے، نال دسیا بھی صحیح کہ سرکار نے بھی انج 4 انگلیاں کر کے اپنا ہاتھ مبارک وکھایا۔ فوراً خیال آیا کہ سنن والے ویکھن والے دے دل وچ اے نہ جاوے کہ جتھے سرکار ہاتھ وکھایا میں بھی اتنے ہاتھ وکھا رہا کہ یہ ہاتھ تے وہ ہاتھ ایک جیسا تے نہیں۔ تقریر دے وچ فوراً موضوع سخن چینج کر لیا کہ حضرت براء بن عازب آکھن لگ پے یدی اکثر من یدہی واصابعی اکثر من اصابعہ واناملی اکثر من اناملہ۔ لوگو ہاتھ سرکار دے ہاتھ دی جاتے میں ضرور وکھا رہا، لیکن قطن اے نہ سمجھنا کہ اے ہاتھ سرکار دے ہاتھ دے برابر ہے۔ فرماندے نے میرا ہاتھ چھوٹا ہے، میرے نبی دا ہاتھ اس تو وڈا۔ میرا ہاتھ نکا تے میرے نبی دا ہاتھ اس تو بھی۔ اور فرمایا وَأَصَابِعِي أَكْثَرُ مِنْ أَصَابِعِهِ، میریاں انگلیاں چھوٹیاں میرے نبی دی انگلیاں وڈیاں ہیں۔ وَأَنَامِلِي أَكْثَرُ مِنْ أَنَامِلِهِ، فرمایا میرے انگلیاں دے پورے، اے پورے نہیں ہوندے ڈوڈے، فرمانے اے چھوٹے تے سرکار دے وڈے ہے۔ اور سمجھدار برا بیٹھے ہو ذرا ہاتھ نال ہاتھ میچ لو تو کتنا سارا فرق پہ وینا ایک ہاتھ تے دوے ہاتھ دا، کوئی اتنا سارا ہاتھ تے فرق تے نہیں پاؤندا۔ کہ براء بن عازب نو لوڑ کے پہ گئی اے دسن دی، دسنا اے چاندے ہے کہ کوئی میرے ہاتھ نو حضور دے ہاتھ ورگا نہ سنا۔ کہ وڈے نکے دا فرق کتنا سارا ہے، کوئی 2 انچ دا، اگر انچ 2 انچ چھوڑو تھوڑا جہا زیادہ ہاتھ وڈا ہو ونجے تو خوبصورتی دے وچ ہی ممانت ہوندی، تے سرکار جہا تو سونا ہی کوئی نہیں۔ تے حضرت براء بن عازب کس اعتبار دے نال سرکار دے ہاتھ نو اپنے ہاتھ نالو وڈا آکھدے پین، دسنا یہ چاہندے سن کہ اے جے ہاتھ جڑا سرکار دا ہے اے لباس بشریت دا ہاتھ ہے، تے ایک ہاتھ رب نے سرکار دی روحانی طاقت والا بھی پیدا فرمایا۔ تو فرمایا اے ہاتھ جڑا سرکار دا اور روحانی طاقت والے ہاتھ دے مقابلے جڑا روحانی طاقت والا وہ اس ہاتھ نالو بہت سارا وڈا ہا، کہ سرکار دے اس ہاتھ دا بھی مقابلہ جڑا روحانی ہاتھ ہا وہ اس نالو بھی زیادہ وسیع اور ظریف ہا۔ یہ مطلب نکلیا، میں دوسری حدیث نال ملا کے عرض کرسا، بخاری دی حدیث ہے، سرکار مسجد ایک نماز پڑھا رہے ہیں، نماز پڑھانے سرکار نے ہاتھ اتنا کیتا تو پیر مبارک اگے کیتا، تھوڑی دیر بعد پیر پیچھے کر رہا تے ہاتھ تھلے کر لیا۔ صحابہ ویکھ رہے ہیں یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم کیا وجہ ہے؟ تساں دوران نماز تو بعد پوچھیا بھائی ہاتھ اتنا کیتا، پیر اگے کیتا، پھر پیچھے کر لیا، ہاتھ تھلے کر لیا، یا رسول اللہ کیا ہے؟ فرمایا رأیت عنقودا من الجنہ، فرمایا مسجد نبوی دے مصلے تے کھلو کے رب دی جنت دے وچ لگا ہویا انگوراں دا گچھا ویکھدا پیا۔ پھر دل کیتا کہ میں گچھا توڑ کے لے آواں، تو فرمایا ہاتھ اتنا چا کیتا کہ میں اس گچھے نو توڑ کے لے آواں۔ اے تو میں ہاتھ اتنا کریے تے پکھے چلا گئے ویسے بولیے، اے کرسی تے چڑھ کھلوگیے تو پھر بھی اوکھی گل ہے نا، چھت تک کی مشکل ہاتھ پہنچنا، کہ اللہ دے رسول دا ہاتھ مصلے تے کھلوتے ہیں رب دی جنت چ پہنچ گیا۔ براء بن عازب دی گل سچی نہ ثابت ہوئی کہ ساڑھے ہاتھ چھوٹے، نبی سونے دے ہاتھ وڈے ہے۔ وہ کیڑے ہاتھ سن؟ اور روحانی طاقت والے ہاتھ سن جڑے آج مصلے تو جنت چ پہنچ چکے ہیں۔ تے جنت کتھے؟ زمین تے آسمان دا فاصلہ 500 سال دے سفر جتنا، پھر پہلا آسمان موٹا 500 سال دے سفر جتنا، پھر پہلے تے دوے دے درمیان جڑا خلا ہے وہ پھر 500 سال دے سفر جتنا، پھر دوا آسمان اسی طرح 500 سال جتنا موٹا، 7 آسمانہ تو اتنا سدرۃ المنتہا، تے سدرۃ المنتہا دے کول رب دی جنت، تے جنت دے وچ سرکار دا ہاتھ پہنچ گیا۔ مسجد کھلو کے سرکار جھوٹ بولیا کہ سچ بولو؟ اس برادری کو پوچھو جس نبی دا ہاتھ فرش زمین تے کھلو کے رب دی جنت جو پہنچ سکدا، وہ مدینہ شریف وچوں سرگودے کیوں نہیں پہنچ سکدا؟
اے فاصلہ تے تھوڑا جہا تے جنت والا فاصلہ بہت ہے سارا، یہ اتھوں تک پہنچ سکتا تے اتھوں تک کیوں نہیں پہنچ سکتا؟ تو ہاتھ ہے کتنا سارا۔ سرکار فرمانے کہ لو تناولتو لاکلتم منہ ما باقیت الدنیا، فرمایا وہ انگوراں دا گچھا اگر میں توڑ کے لے آندا، فرمایا صحابہ صرف تسی نہیں سکھانا، تواڈیاں نسلاں کھاندیاں، پتر کھاندے، پوتڑے کھاندے، پڑپوتے کھاندے، فرمایا یمنی کھاندے، عربی کھاندے، اجمی کھاندے، ایرانی کھاندے، فارسی، رومی سارے کھاندے، فرمایا قیامت آ جاندی میرے ہتھاں دا ایک گچھا بھی ختم نہ ہوندا۔ اے سیلاب آ ونجے، کوئی مسئلہ بن ونجے، حکومت دی طرف راشن دے ٹرک آندے کتنے دہاڑے تقسیم ہوندے رہندے، ایک کے دہاڑے ختم ہو ویندے کہ نہیں، ایک محلے تے ہی پورے نہیں پوندے، ٹرک کیڑا وڈا ہونا تے ہاتھ کیڑا سارا ہوندا، تے سرکار فرمانے میرے ہاتھ وچ آن والا انگوراں دا گچھا قیامت تک بھی ختم نہ ہوندا۔ کی دسنا چاہتے ہیں کہ بظاہر پنجاں اگلیاں تے مشتمل ہاتھ نو ہاتھ نہ سمجھنا، اللہ نے اس ہاتھ دے وچ وسعت ہی بڑی ساری پیدا فرما دیتی۔ ایک ہاتھ دا گچھا، یہ تے ہاتھ دے گچھے دی گل ہے، جتھے زبان دیاں پھوکاں پہ جاویں رب اتھے ہی برکتہ پیدا فرما دے۔ مشکات شریف دی حدیث ہے، حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ کل 14 کے 16 کھجوراں آئیاں، کتنیاں؟ غربت دے دہاڑے ہے، حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ اکثر بھکھے راندے ہے، اے 14-16 کھجوراں ہتھے لگ گئیاں تے چاہ کے نبی سونے دی بارگاہ حاضر ہو گئے۔ آقا دعا کر چھوڑو تے انہاں کھجوراں وچ برکت پے ونجے تے میرا کام بن جاوے۔ فدعا علیہن بالبرکت، تے سرکار کھجوراں سامنے رکھیاں تو انہاں کھجوراں دے اوتے برکت دی دعا پیدا فرما دی۔ ایک گل تے غور کرنا، پلیٹ سالن دی، چاولاں دی، حلوے دی کی لنگر دی سامنے رکھ کے اسی دعا منگیے، برادری آکھ دی بھئی سامنے کھانا رکھ کے دعا منگنا کتھوں ثابت ہے؟ تے ابو ہریرہ دیاں کھجوراں سامنے رکھ کے اللہ دے نبی نے دعا فرمائی، سرکار نے دعا فرمائی تے دعا فرما کے فرمایا ابو ہریرہ اے کھجوراں اپنے توشدان دے وچ پا لے، فرمایا جدن لوڑ پوے ہاتھ پا کے کڈی این پرتا کے خالی نہ کرے، تے کدی تیرا توشدان خالی نہ ہو سی، ہاتھ پا کے کڑدا جاویں، کدی پرتا کے خالی کرن دی کوشش نہ کری، جاتی پا گئی نہ ویکھیں بھئی کتنیاں رہ گئیاں، لوڑ پاوے تے ہاتھ پا کے کڑدا راویں۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرمانے توشدان میں لیا تے گھر چلا گیا، سرکار دی ساری ظاہری حیات طیبہ فرمانے کہ اسی خود بھی کھاندے ہاسے کھجورا، آن والے مہماناں نوں بھی کھواندے ہاسے تے سرکار دا دتا ہے توشدان ختم کوئی نہ ہوئے۔ ہیاں کتنیاں؟ 14 یا سرکار دی ساری حیات طیبہ ابو ہریرہ کھاندے بھی رہے، مہماناں نوں کھویندے ہی رہے تے ختم بھی۔ فرمانے پھر ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دا دور مبارک آ گیا، حضرت ابو بکر صدیق دے دور مبارک دے وچ فرمانے نسی آپ بھی کھانیاں تے اپنے مہماناں نوں بھی کھوانیاں۔ حضرت ابو بکر صدیق دا سارا دور خلافت ختم ہو گیا تے توشدان دیاں کھجوراں ختم کوئی نہ ہوئی، جنہاں دے ہاتھ چکن دے نال اتنی برکتاں پیدا ہو جان۔ فرمانے پھر حضرت عمر دا دور آیا، حضرت عمر دا سارا دور گزر گیا، اسا کھجوراں کھاندے بھی رہے، کھویندے بھی رہے تے توشدان دیاں کھجوراں ختم کوئی نہ ہوئی۔ حضرت عثمان دا دور آیا، فرمانے حضرت عثمان دا بھی سارا دور گزر گیا تے توشدان دیاں کھجوراں ختم کوئی نہ ہوئی۔ گیا کہ دیو توشدان، فرمانے حتیٰ کان یوم قتل عثمان، فرمایا او دن آیا جنہوں حضرت عثمان غنی نو ظلمن شہید کیتا گیا۔ حضرت ابو ہریرہ توشدان رکھ دے کتھے، قیمتی شے آئی نا تے چادر نال بن کے نا اے اپنے لک دے نال بن لیندے ہے تاکہ گواچ نہ ونجے، گم نہ ہو جاوے۔ حضرت ابو ہریرہ تھے اپنے کول بن کے رکھ دے ہے، فرمانے جدوں حضرت عثمان شہید ہوئے نا تو میرا توشدان گم ہو گیا، ختم نہ ہویا بلکہ گم ہو گیا۔ کہ حضرت ابو ہریرہ پڑھ دے ہونے سن کہ للناس ہم ولی ہمان قتل اخی عثمان و قتل الجراب، فرمانے لوگاں دا ایک دکھ ہے تے میرے دو دکھ ہیں، لوگاں دا دکھ ہے کہ عثمان شہید ہو گئے، میرا ڈبل دکھ ہے کہ میرا بھرا عثمان بھی شہید ہو گیا تے میرا توشدان بھی گم ہو گیا۔ جس توشدان دے وچ برکت دیاں دعاواں اللہ دے رسول نے فرمائی ہیں، میں تھاڑے کو پوچھدا جس چند کھجوراں تے یہ سرکار دی پھوک مبارک پہ ونجے تے قیامت تک او توشدان ختم نہ ہوئے،
تو جس نبی دی پھوک دے وچ اتنا اثر ہے اس نبی دے ہاتھ دے وچ کتنا کمال ہوئے گا. جنہ دے ہاتھ دی اتنی طاقت ہے انہاں دی ذات دی طاقت دا کہ عالم ہو. لہذا اپنی ذات تے قیاس نہ کرنا, اس نبی دی ذات نو اپنے ورگا قطن نہ سمجھنا. جویں صحابہ سمجھا اونج سمجھنا کہ صحابہ جان دے سن کہ میں ایویں کھجوراں رکھیاں تے مک جاسن, جے سرکار دعا فرما دیتی تے کدے نہ مکسن. اس واسطے صحابہ کول چند آئیاں تے لے کے آ گئے, یا رسول اللہ دعا کر دو, تہاڈی دعا دے نال برکت پیدا ہوے. صرف دعا ہی نہیں, مسلم شریف دے وچ حدیث ہے نبی کریم علیہ السلام نماز پڑھ کے باہر نکل دین تے سائڈاں تے گلی دے وچ بچے لینا بنا کے کھلوتے ہوئے ہوندے تے ہاتھ وچ پیالے پانی دے چاہ کے سرکار کولو گزرنا تے پیالہ آگے کر دینا, حضور ہاتھ ڈبو دے ہوئے. سرکار نے کسی صحابی نو منع نہ کیتا, ایک بدعت شرک شروع کر دیتا, جو کچھ منگنا رب کولو منگو, لیکن سرکار نے منع نہیں کیتا بلکہ پوچھا جانا بھئی پانی کدے کریں دیو. انہاں آکھنا گھر دے وچ جدوں کوئی بیمار ہوئے اسی پیالے چاہ کے حضور دی ہاتھ ڈبوا کے گھر لے جانے ہیں, مریض نو پلاندے ہیں تے اللہ شفا عطا فرما دے. اور صحابہ فرمانے لجپال نبی دی لجپالی یہ ہے بھئی سخت سردی دے موسم وچ بھی ٹھنڈا ٹھار پانی ہویا سرکار ہاتھ ڈبون تو انکار نہ کر دے. جے کوئی بچہ آنکھ دے ویا تو سرکار اس دے پانی دے وچ بھی ہاتھ ڈبو دیں دے. تو غلامہ واسطے عقیدہ نظریہ ثابت کیتا کہ ساڑھے ہاتھ ڈبوئے ہوئے پانی دے وچ بھی اللہ نے شفا پیدا فرما دیتی. لوگ جگڑ دن علی مشکل کشا ہے کہ نہیں, نبی مشکل کشا ہے کہ نہیں. جس پانی دے وچ نبی دا ہاتھ ڈوب جاوے وہ پانی بھی مشکل کشا بن جاندہ ہے. شفاواں بھی دے رہا, مشکل کشائیاں بھی کر رہا تے حاجت روائیاں بھی کر رہا. سنو حضور دے صحابی حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ دا نظریہ تے نال نبی سونے دی لجپالی بھی سننا. صحابی رسول حضرت جابر بن عبداللہ او دی جنگ ہوئی, اے جنگ کوئی نہ جا سکے. انہاں دے والد حضرت عبداللہ جنگ تشریف لے کے گئے تے رب دا کرنا کہ حضرت جابر دے والد جنگ احد دے شہید ہو گئے. انہاں دے والد انہاں گھر چھڈیا ہے کیونکہ 7 یا 9 بہناں دے ایک برا ہے. انہاں کہ گھر دھیان رکھیاں اپنیاں بہناں دا, لہذا آپ جنگ تے گئے تے پتر نو کوئی نہ لے کے گئے. جنگ احد دے وچ تہاں پتہ 70 صحابہ شہید ہو گئے, ڈھیر سارے صحابہ زخمی بھی ہوئے. جدوں سرکار واپس ولے نا عشق دے وچ پھر امتحان ڈبل ہوندا. او دی جنگ چو سرکار واپس ولے تے جے زخمیاں دی مرم پٹی پئی ہوندی, رب نے فرمایا محبوب ایک اور جنگ واسطے تیاری فرماؤ, ایک اور جنگ واسطے تیاری فرماؤ. تے نال شرط کے لا دیتی, فرمایا محبوب اگلی جنگ انہاں نو لے وینا جڑے او دے جنگ چ نال گئے, نواں بندہ نال کوئی نہیں لے وینا. سمجھ آ رہی کہ کوئی کہ نویں جنگ چ نواں بندہ نہیں, اوہ لے کے جانے جڑے او دے وچ تواڈے نال ہے. اجے انہاں زخمیاں دا خون نہیں دھلیا, اجے انہاں دیاں پٹیاں پوریاں نہیں ہوئیاں, تے اجے انہاں کپڑے چینج نہیں کیتے کہ رب فرمایا نویں ہور جنگ واسطے تیاری کر لو. میں پوری ذمہ داری نال عرض کر رہا, سیرت تاریخ حدیث دی کسی کتاب وچ نہیں موجود کہ صحابہ چوں کسی صحابی نے درخواست بھیج دیوی حضور اسی جنگ دے وچ حاضر نہیں ہو سکتے, لہذا اج دے دن دی رخصت عنایت فرماؤ. نہ کسے حاضری تو چھٹی دی درخواست نہیں بھیجی. ایک درخواست آئی, وہ کہندی سی حضرت جابر دی یا رسول اللہ او دے چ مجبوری دی وجہ تو نہ مو جا سکیا, کہ ابا جی آکھیا میں جا رہا ہاں, آقا اتھے نہ مو جا سکیا, اس جنگ وچ مینوں حاضری دی اجازت عطا فرماؤ. حضرت جابر اجازت منگی تے سرکار نے اجازت عطا فرما دی. حضرت جابر نال ٹر پہ, غربت ہے حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ دی, 7 یا 9 بہناں دے برا ہے, گھر دے وچ کچھ بھی نہیں, ماڑی جئی سواری لے کے سرکار دے نال چل پے. میرے نبی علیہ السلام جدوں غزوے تو واپس پڑتے تے سارا لشکر اگا نکل گیا ہے تے سرکار دے غلام حضرت جابر سارے تو پیچھے ودے ہوئے ہے. سرکار نے فرمایا جابر کے مجبوری بن گئی, آقا اے جڑی سواری ہے اے ٹرن دا نام نہیں لیندی, بیمار ہے, مریل سواری ہے. یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اس وجہ تو ساری سواریاں تو پیچھے رہ گیا. میرے نبی علیہ السلام 2 روایتاں توجہ. ایک روایت چاہنا کہ سرکار نے اپنے ہاتھ والی لاٹھی دا چوبا دیتا اس حضرت جابر دی سواری نے, تے ایک روایت چاہنا کہ میرے نبی نے پیر دی ٹھوکر ماری. سرکار لاٹھی دے چوبے نال یا سرکار دے پیر دی ٹھوکر دے نال حضرت جابر دی سواری دے وچ طاقت ہی آ گئی تے جابر پاک دی سواری نے دوڑنا بھی شروع فرما دیتا. اجے لشکر مدینے نہ ہی پہنچے تے حضرت جابر دی سواری پہلے مدینے پہنچ گئی ہے.
نبی سونے دی لجپالی سننا اتھے جا کے ویکھیا کہ حضرت جابر پہلے پہنچ گئے کہ سرکار نے فرمایا جابر اے سواری ویچدا نے اے سواری ویچدا نے آقا تھانوں ویچنی ہر شے ہے ہی تھوڑی ساڈی جان بھی تھوڑی ساڈا مال بھی تھوڑا تھانوں ویچن دا کیا مطلب سرکار نے فرمایا ایویں نہیں لینی تو پیسے نال لینی ریٹ لواؤ جو ریٹ لگے اس ریٹ دے مطابق میں خریدنا چاہنا میں اس گل دا بلا جواب دیو جی سرکار لینی ہے تو بیماری لے لیندے بعد وچ آپ ٹھیک کر لیندے تو سستی نہ ہی لاؤ وہی نہیں بیمار ہے مریل ہے ٹر نہ ہی سکتی اس لئے خریدے تو سستی لاؤ ونجے ہاں بعد آپ ہی ٹھیک کر لیں میں اپنی سواری پہلے ٹھیک کی تھی تو ہون پہ خرید دیں پتہ چلے مقصد سواری نہ ہی مقصد کچھ اور گل ہے میرے نبی علیہ السلام نے فرمایا جابر سواری بیچ حضرت جابر نے عرض کی تو یا رسول اللہ جی میں حکم ہوئے ریٹ لوایا گیا جتنا ریٹ لگا نبی علیہ السلام نے قیمت حضرت جابر نو عطا فرمائی فرمایا سواری میری ہو گئی قیمت پیسے لے کے باپ ٹر گیا ہے بچیاں دے سرے تو باپ دا سایہ اٹھ گیا ہے تے بچیاں دا نگہبان اکلا بھرا ہے میرے نبی علیہ السلام نے اپنے با وفا غلام دی وفا دے بدلے لجپالی فرمانی ہے سرکار نے سواری خریدی پیسے دے دیتے سواری نو تیز رفتار تے طاقتور بھی بنایا جو پیسے لے کے حضرت جابر ولے سرکار نے فرمایا جابر سواری میری ہو گئی جی یا رسول اللہ پیسے تیرے ہو گئے جی یا رسول اللہ فرمایا اے سواری میری طرف تینوں تحفہ اے سواری میری طرف تینوں اے مدد کرن دا بھی طریقہ سرکار کو لو سکھو کسی غریب بیچارے دی مدد اینج نہ کرو کہ اگلے نے الٹا شرمندگی ہوئے سرکار نے لجپالی کی میں فرمائی پہلے سواری خرید کے پیسے دے دیتے تے بعد کے فرما دیتا فرمایا پیسے تیرے ہو گئے تے سواری میری طرف تحفے دے طور تے لئی جا جابر گھر گئے او دے نال گھر دا سرکٹ چلایا تے کچھ دیڑے بعد حضرت جابر پھر حضور دے دربار حاضر ہو گئے یا رسول اللہ ابا جی فوت ہو گئے تے قرضہ ہے سر تے تو یہودیاں دا قرضہ ہے تے بار بار یہودی تنگ کر رہے ہیں کہ قرضہ ادا کرو تے میں کی کراں میرے کول قرضے جوگے پیسے نہیں بن دے ساڑا باغ ہے کھجوراں دا تے یہودی آدھے نے کھجوراں تھوڑیاں قرضہ زیادہ ہے یا رسول اللہ کی کراں اور ذرا غور کرو نبی علیہ السلام دی جہون دی او حیثیت جڑی دوے لوگ بیان کر دیں کہ صحابہ اپنے دکھڑے حضور دے کول سنیں دے نماز روزے کے بتانے کے لیے آئے تھے وہ فقط ایک قاصد تھے اگر فقط قاصد سنتے اپنے دکھڑے حضور کو کیوں سنا رہے ہیں یہ صحابی کو بھول ہو گئی ہے سرکار فرماندے بھائی میرا کام ہے نماز روزے دا دسنا اے تواڈے دکھڑے تے تواڈے گھراں دے معاملات آپ پہ حل کرو میں کیا کرنا انہاں نوں حل کر کے لیکن حضرت جابر نے عرضی پیش کی تھی میرے نبی علیہ السلام نے فرمایا جابر ٹر جا میں یہودی دے کول جا کے تیری سفارش فرما دے سا لجپال نبی 3 چکر لائے یہودی دے بوئے تھے کہ ٹائم دے دیو جابر نو ٹائم دے دیو جابر نو اے کھجوراں پکدیاں تے کھجوراں دے وچوں اپنا قرضہ لے لینا تے جابر نو تنگ نہ کرو پر یہودی نہ منیا تے سرکار نے فرمایا جابر جداں کھجوراں توڑنیاں نہیں نا میں نے دسے میں آپ آ کے تیریاں کھجوراں توڑ سا نبی کریم علیہ السلام دیاں سیرت دیاں کتاباں موجود ہے کہ سیڑھی نہیں ہوندی پوڑی کھجوراں تے اودے نال ہی چڑھ دین نا اتے چڑھ کے تے کھجوراں دے گچھے توڑ دین نبی کریم علیہ السلام نے فرمایا جابر جدوں پک جان تے میں دسیں پکیاں تے سرکار دی بارگاہ وچ عرضی کیتی تے نبی علیہ السلام خود جا کے پوڑی تے چڑھ کے گچھے توڑ کے پہ حضرت جابر نو پکڑان اس تو اگلی گل جڑی ہے بخاری شریف دی میرے نبی علیہ السلام نے ڈھیر لوایا ڈھیر لا کے کھجوراں دے پورے ڈھیر دے سامنے بیٹھ کے رسول خدا نے برکت دی دعا فرما دی ایک پلیٹ نہیں ہضم ہوندی تے سرکار پورے ڈھیر دے سامنے دعاواں فرما رہے پورا ڈھیر کھجوراں دا تے سرکار نے برکت دی دعا فرمائی فرمایا جابر قرضے لین والے نو بلا تے بوریاں بھر کے دتی جا اللہ برکت پیدا فرما دے سی حضرت جابر نے قرضہ لین والے نو بلایا کہ آ جاؤ اپنے اپنے قرضے دے حساب نال ایتھوں بوریاں کھجوراں دیاں بھر دے جاؤ تے ٹر دے جاؤ تواڈے کول میں اے پوچھنا یہ حضرت جابر نو ہوندا شک تے قرضے والے نو بلیندے کھجوراں تھوڑ جانیاں تو اور بیزتی ہونی سی کہ نہ ہونی یہ ہوندہ سرکار نو شک حضرت جابر نو فرماندے کہ بلائی آتے دیتی آ پتہ چلیا سرکار نو بھی یقین ہے کہ سرکار دے غلام نو بھی یقین ہے کہ جس رزق دے اتے برکت دی دعا میں کر دیتی ہے اللہ اس دے وچ برکتہ پیدا فرما دے
جابر قرض خواہ بلندے گئے کھجوراں دیندے گئے قرضہ پورا ہو گیا قرض خواہ مک گئے جنہ قرضہ لینا ہے سارے دے قرضے پورے کر کے جے ڈھیر ال ویکھیا تے فرماندے نے ایک کھجور بھی گھٹ کوئی نہ آئی ڈھیر جیویں دا آیا اوویں دا اوویں پورا پیا ایک کھجور بھی گھٹ کوئی نہ آئی بورے بھر کے پہلے گارے چ نہ سٹے صحابی رسول دے دل وچ آیا کہ اے حضور دی شان ظاہر ہوئی کیوں میں سرکار نو پہلے جا کے دس آج کھجوراں سمیٹیاں نہیں پہلے ٹور کے گئے حضور دی بارگاہ یا رسول اللہ جس ڈیر تے تسی دعا نہ ہی منگی کہ تسی فرمایا ہے قرض خواہاں نو بلا یا رسول اللہ وہ سارے قرضے آلیاں دا قرضہ لے گیا تے کھجوراں ختم ہی کوئی نہیں ہوئیاں بلکہ کھجوراں دا ڈھیر انجے دا انجے موجود پہ ہویا سرکار نے کیا فرمایا فرمایا اے جابر جدن میں جا کے دعا کی تھی میرے نال ابو بکر صدیق بھی ہے تے عمر فاروق بھی ہے رضی اللہ تعالیٰ عنہ جا ذرا انہوں دس کے آنا کہ جتھے نبی پاک دعا فرمائی ہے کھجوراں بچ گئیاں تے قرضہ ادا ہو گیا پتہ چلیا شان علی گل لکاونا ہو رہا دا کم ہے تے شان علی گل اگاں پہنچانا حضور دے غلامہ دا کم ہے سرکار دا آرڈر ہے اب چھپانی نہیں اگاں پہنچا حضرت ابو بکر تے عمر نو بھی جا کے دس کہ جس کھجور دے ڈھیر تے اللہ دے رسول نے دعا فرما دیتی ہے رب نے اس دے وچ برکتہ پیدا فرما دیتی ہے حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ گئے حضرت ابو بکر تے حضرت عمر نو جا کے دسیا ہن ویکھو کہ صحابہ دا ایمان ایڈوانس کتنا آج ایسی کوئی گل کریے تو پہلے اکثر جی ثابت کرو ثابت کرنے واسطے حدیث پیش کریے تو پھر اکثر خبریں واحد ہے لہذا یہ نال نہیں گل ثابت ہونی یہ حدیث صحیح پیش کر دیو تو پھر حدیث دے اوتے اعتراض کرنا کہ عقل دے وچ یہ گل نہیں آندی حضور دے صحابہ دا ایمان ویکھو کتنا ہے کہ جب حضرت جابر حضرت ابو بکر تے حضرت عمر نو جا کے دستے پین کہ جس ڈھیر دے اوتے سرکار نے دعا کیتی ہے وہ ڈھیر دیاں کھجوراں پوریاں بھی ہو گئیاں قرضہ لے گیا تے ڈھیر وچ ایک کھجور بھی گھٹ نہیں ہوئی تے ابو بکر عمر کیا جواب دینے فرمانے قد کننا نعلم اذ صنع رسول اللہ صلی اللہ علیہ وسلم ما صنع ان سیکون فرمایا جابر تو ویکھ کیا کہ پہ دسینا جدن سرکار ہاتھ اٹھا چکے ہیں ساڑھا یقین ہے کہ قرض جابر دے لے وجنے تے کھجوراں دا ڈھیر ختم ہی کوئی نہیں ہو رہا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری نعرہ غوثیہ تو ویکھ کے پیدا سینا تے اسی بغیر ویکھے یقین رکھی بیٹھے آسے کہ جابر دیاں کھجوراں جو ایک کھجور بھی نہیں گھٹنی اللہ دے وچ برکتاں پیدا فرما دے توجہ ہے تھوڑی کہ نہیں صحابہ دا ایڈوانس ایمان ثابت ہویا کہ کوئی نہ ہویا سرکار دی شان منن واسطے صحابہ دا نظریہ تے عقیدہ کے ثابت ہویا کہ جتنا ویکھو صرف اتنا نہ منو ویکھے بغیر بھی سرکار دی شان زیادہ تو زیادہ من دے جاؤ اگر میں سادہ لفظاں چ اس گل نوں عرض کراں تو مطلب یہ بندا کہ صحابہ دسنا چاہندے ہیں کہ جدوں گل سرکار دی شان دی آوے تو پھر تول کے نہیں پھر سینہ کھول کے مننا چاہیے تولن والے ہور حسین صحابہ سینہ کھول کے حضور دی عظمت مندے ہونے سے جتنا ویکھیا اس تو ود کے مندے ہونے سن اے حضرت جابر راوی انت روایت بخاری شریف دی میرے نبی علیہ السلام صلح حدیبیہ تے گئے پانی مک گیا صحابہ عرض کی تھی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم آپ پیاس لگی ہے تے پانی کوئی نہیں تھوڑا جہا پانی ہے لشکر آیا 1450 صحابہ تے نال انہانی سواریاں بھی سرکار فرمایا جتنا کچھ پانی نے وہ تھال دے وچ بھر کے لیتے آؤ میرے کو صحابہ تھال دے وچ بھر کے حضور دی بارگاہ پانی پیش کیتا تے نبی پاک علیہ السلام نے اس پانی دے وچ اپنا ہاتھ رکھ دیتا پانی وچ ہاتھ رکھیا تے سرکار دیاں انگلیاں وچوں پانی دے چشمے جاری ہو گئے سرکار فرمایا صحابہ آپ بھی پیو تے اپنی سواریاں نو بھی پلاؤ اللہ نے پانی چ برکت پیدا فرما دیتی اے گل اکھاں نال ویکھن والے سن حضرت جابر اکھ نال ویکھ کے بعد جدن روایت بیان کیتی تے پوچھن والے پوچھیا جابر دسو تو صحیح اس دیہڑے ہائے کتنے ایک تھال پانی دا جے سارے تے پورا ہو گیا اے تے دسو کہ ہائے کتنے جنہ دے ہوتے ایک تھال پانی دا نبی پاک نے پورا فرما دیتا ہن صحابی دا ایمان سنو کہ ہے تھال نو پیندیاں کتنے بندے نو ویکھیا 1400 یا 1500 لیکن صحابی کے فرمانے لو کننا میت الفن لکفانا تو اے پوچھنا ہائے کتنے عقیدہ میرا پوچھ کے ہے میرا عقیدہ ہے وے کہ دوست دیہڑے 1 لاکھ بندہ بھی ہونا تے سرکار دی انگلیاں دا پانی سارے نو کافی ہو جاتا
1500 ਨੂੰ ਪੀਂਦਿਆਂ ਵੇਖਿਆ ਤੇ ਅਕੀਦਾ 1 ਲੱਖ ਦਾ ਬਣਾਈ ਖਲੋਤੇ। ਇਹ ਸਹਾਬਾ ਬਰੇਲੀ ਸ਼ਰੀਫ ਵਿੱਚੋਂ ਪੜ੍ਹ ਕੇ ਗਏ ਹੋਏ ਹੈ, हुजूर दे दरबार च पढ़िया, सरकार दे डायरैक्ट शागिर्द हुजूर अलैहिस्सलातु वस्सलाम दे कोल पढ़न वाले ते अकीदे नज़रिए इंज दे बनाई बैठे कि कोई जमा कर लिया सी किसी हौज दे विच कि यकीन हो गया सी कि 1 लाख पी लेना ना। वो समझदे सन जिहड़ा 1 थाल 1500 नूं पिला सकदा ना, वो 1 थाल 1 लाख नूं भी पिला सकदा। क्यों? क्योंकि 1 थाल जितना 1500 नूं पिलाया तो रब की दी हुई ताकत दे नाल पिलाया। जे रब दियां ताकतां दी हद कोई नहीं तो सोने नबी दी ताकत दी भी हद कोई। फरमाया अगर वो 1 लाख बंदा भी होंदा तो सरकार दा वो हत्थां वाला पानी 1 लाख बंदे ते भी पूरा हो जाता। और उलमा फरमाने 1 लाख दी भी कोई हद बंदी नहीं कर दी। मतलब है कि जितने ज़्यादा तो ज़्यादा हो जाते सरकार सारिਆਂ ਨੂੰ पानी पिला देंदी। ये उन्हां हत्थां दा कमाल है जिन्हां हत्थां दे विच अल्लाह दे नबी अलैहिस्सलातु वस्सलाम ने सहाबा हथ दे के हुजूर अलैहिस्सलातु वस्सलाम दी बेअत कर लें, सरकार दी गुलामी इख्तियार कर लें। जिन्हां हत्थां चों चश्मे निकलन इतनियां बरकतां पैदा हो वंजन ते जिन्हां हत्थां च हथ दिते रब ने उन्हां कितनियां बरकतां नाल नवाज़िया उस। जिन्हां सीने नाल सीने लाए रब ने उन्हां नूं कितनियां बरकतां दे नाल नवाज़िया उस। जिन्हां नबी करीम अलैहिस्सलातु वस्सलाम ने लुआबे दहन चूसे रब ने उन्हां नूं कितनी अज़मतां दे नाल नवाज़िया उस। एक फ़िक़्ह दा मसला सुनदे जाओ, आबे ज़मज़म नहीं, ज़मज़म दा पानी उलमा फरमाने कायनात दे सारे पानियां नालों अफजल पानी केड़ा? आबे ज़मज़म। और फरमाने आबे ज़मज़म एक पासे जिस आम पानी नाल अल्लाह दे नबी वुज़ू करदे पैर मुबारक धोते, फरमाने सरकार दे पैरां वाला पानी आबे ज़मज़म नालों भी 1 दर्जा ज़्यादा फजीलत रखदा। समझ आई कि नहीं? अगे चलो। और फरमाने कि जिस पानी नाल अल्लाह दे रसूल ने हाथ धोते ये पानी आबे ज़मज़म नालों 2 दर्जे ज़्यादा फजीलत रखदा। समझ आ रही? तो जिस पानी नाल सरकार ने अपना चेहरा धोया तो चेहरे नाल लग के थले गिरिया, फरमाने ए पानी अल्लाह दे नबी अलैहिस्सलाम दे चेहरे नाल लगे आबे ज़मज़म नालों 3 दर्जे अफजल। एक पानी हुजूर ने करूली भी की, कुल्ली फरमाई, हाथ लैके मुँह पाया, कुल्ली करके बाहर सुटिया। फरमाने ए पानी हुजूर अलैहिस्सलातु वस्सलाम दे मुँह मुबारक आला आबे ज़मज़म नालों 4 दर्जे ज़्यादा फजीलत रखदा। कितने दर्जे? ए झट एक मुँह विच गया तो फिर बाहर निकल आया तो 4 दर्जे ज़्यादा फजीलत रखदा। इस जगह ते मेरे उस्ताद मोहतरम हुजूर अशरफुल उलमा शेखुल हदीस व तफसीर अल्लामा मोहम्मद अशरफ सियालवी रहमतुल्लाह अलैह फरमांदे है कि जिस कुल्ली दा पानी झट मुँह विच गया तो झट तो बाद बाहर आ गया याबे ज़मज़म नालों 4 दर्जे फजीलत रखदा। तो जिहड़ा पानी बने जिसमें मुस्तफा दे विच है जिसनूं लुआबे दहन आख्या जांदा, फरमाया उस पानी दी कदरो कीमत ना आबे ज़मज़म दी बराबरी कर सकदा ते ना हौज़े कौसर दी बराबरी कर सकदा। हुजूर दे लुआबे दहन वाला पानी आबे ज़मज़म नालों भी अफजल है ते हौज़े कौसर नालों भी अफजल है। उन्हां गुलामां दी शान के होसी जिन्हां सरकार दे लुआबे दहन दे पानी नूं चूसिया। सरकार ने उन्होंने ये सादत बख्शी, रब ने उन्होंने ते मेहरबानी की कि लुआबे दहन वाला पानी वो चूसते रह गए तो लुआबे दहन वाले पानी दियां बरकतां वो हासिल करते रह गए। एक और हदीस नबी करीम अलैहिस्सलातु वस्सलाम दे गुलाम सरकार दे लुआबे दहन नाल बर्ताव की करते हैं, ये भी बुखारी शरीफ दी। हुदैबिया दा मौका आया, सरकार नूं उमरा करन तो रोक दिता गया कि अगे जाके तुसीं उमरा नहीं कर सकते। नबी करीम अलैहिस्सलातु वस्सलाम उत्थे रुके होए ते मुज़ाकरात वास्ते दरमियान उरवा बिन मसूद सकफी नूं भेजिया गया कि सरकार नाल गलबात करके आओ। उरवा बिन मसूद सकफी हुजूर अलैहिस्सलातु वस्सलाम दे नाल गलबात करके जदों वापस गया तो जेड़े तासुरात उरवा बिन मसूद सकफी ने जाके काफरां दे सामने बयान कीते वो क्या है? उन्हें क्या कि जिस नबी दे कोलों मैं आया, जिस हस्ती दे कोलों मैं आया, उन्हां दे गुलामां दे विच अपने नबी दे वास्ते इतनी ताज़ीम मैं वेखी कि किसी बादशाह दे नौकर इतनी ताज़ीम अपने बादशाह दी नहीं करते जितनी सहाबी अपने नबी दी ताज़ीम करते हैं। की ताज़ीम करते हैं? मा तनहमन नबी नुहामा इल्ला वक़अत फी कफ़्फ़ि रजुलिन मिनहुम। फरमाने कि अगर सरकार अपने ज़ुकाम मुबारक अला थुक मुबारक सुटदे सन तो सहाबा दे हत्थां ते पौंदा, सहाबा दे हत्थां ते पौंदा, सहाबा ज़मीन ते सरकार दा लुआबे दान नहीं सन डिगण देंदे।
علماء موجود ہیں، میرے استاد بھی موجود ہیں. ما تنفم النبی نفی تے اللہ، نفی تو بعد اللہ ہوئے تے حسر دا معنی دینا. ترجمہ کے بنیا کہ حضرت عروہ بن مسعود ثقفی کہنے کہ میرے ہونیاں اگر سرکار نے 100 واری بھی لعاب دان سٹیا تے ایک واری بھی زمین تے نہیں گریا، ہر واری صحابہ اکرام نے اس لعاب دان نو اپنے ہتھاں تے لیا. ہر واری صحابہ ہتھاں تے لے رہے ہیں تے کردے کی پین فدالا کا بہا وجہہو وجلدہو. سرکار دے لعاب دان نو ہتھاں تے مل لینے تے اپنے چہرے تے بھی مل دینے تے اپنے جسم تے بھی مل دینے. لعاب دان صرف ہتھاں تے لینا اے بھی بڑی گل ہے. اولاد نو ماں پیو نال بڑا پیار ہونا، لیکن کوئی پتر اپنے پیو دا لعاب تھوک ہاتھ دے اتے نہ لے سی یا لے سی کدی نہ لے سی، گھن محسوس کرے سی، نفرت محسوس کرے سی، بلکہ تھوک پئی بھی ہوئے پیو دی یا ماں دی تو دے کو لوئی نفرت محسوس کرے سی. کہ سرکار دے غلامہ دی حضور نال محبت کتنی کہ سرکار دا لعاب شریف اپنے ہتھاں دے اتے لے رہے ہیں، اور ہاتھ تے لے کے جے کپڑے نال پوج دینے شان اے بھی بڑی ہے. لیکن صحابہ کپڑے نال صاف نہیں کیتا، ہتھاں تے مل کے چہرے تے پہ مل دے. پتہ چلیا صحابہ دسیا کہ اس ذات نو اپنے ورگا نہ سمجھنا، اس ذات نو رب نے شانہ انوکھیاں عطا فرمائیں. میں اکثر جگہ تے گل عرض کرنا کہ جدوں مسجد قبلتین ہے سرکار نماز پڑھ دے پہ ہے، باقی گلاں تے گلاں رہ گئیاں. جیڑی رب دی عبادت ہے، عبادت اس عبادت نو بھی رب اتنا چر قبول نہیں کرے نا جدوں تک اس عبادت دے وچ محبت تے تعظیم مصطفیٰ دا حصہ نہیں رل جاندا. سرکار مسجد ذوالقبلتین دے وچ نماز پڑھ رہے ہیں، دوران نماز حکم آ گیا محبوب مسجد اقصیٰ تو منہ پھیرو تے قبلہ شریف دی طرف منہ کر لو، مسجد حرام دی طرف منہ کر لو. سرکار نے منہ پھیریا، صورتحال انج بن گئی جی میں ایدے منہ کر کے تسی نماز پڑھ دے ہونا تو بالکل اپوزٹ الٹ سائیڈ آئی. سرکار انج منہ کر کے کھلو گئے، پیچھے صاف صحابہ دیاں صفاں بدیاں ہوئیاں، سرکار دا منہ اپنے صحابہ ہو گیا. تھوڑا امام منہ تھوڑے حل کر کے کھلو جاوے تو تسی نماز برقرار رکھ سو کہ توڑ دے سو؟ توڑ ہی دے سن. بھئی قاری صاحب نے کوئی مسئلہ بن گیا پتہ نہیں کی، اگے تا ایس پاس منہ کر کے نماز پڑھ دے آئے، ساڑھے حل منہ کی تھی کھلوتے، پر صحابہ نماز توڑی کوئی نہیں.